اینی ڈونگھی چھاں نہیں لبھدی تے دوجی واری ماں نہیں لبھدی۔ اور اینے دکھ نیں میرے ویہڑے کہ پیر دھرن دی تھاں نہیں لبھدی۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اج دے ولاگ وچ اک بڑی خوبصورت، بڑی سبق آموز تے بڑی دردناک کہانی لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اگر کہانی وچ کوئی دم خم ہووے تے چینل نوں سبسکرائب کر کے جناب نوں لائک تے شیئر وی ضرور کر دینا۔ کہانی کچھ اس طریقے دی اے کہ اک جنازے دے اُتے اک چھوٹا جیہا بچہ اوہ اپنے والد کول پچھ رہیا بھئی جیہڑی ایہہ مائی فوت ہوئی اے، مائی دا نام سی ولایت آلی مائی۔ جیہڑی ایہہ ولایت آلی مائی فوت ہوئی اے تے جنازے نال اتنے لوگ رلے نیں، ایہہ کی کوئی امیر ترین عورت اے؟ اوہدا والد اوہنوں کہانی سنا رہیا، اوہ کہانی تسی وی سنو تے اس کہانی کولوں سبق حاصل کرو۔ اوہدا والد اپنے بچے نوں دس رہیا کہ میرا بیٹا، ایہہ جیہڑی بی بی اے نا، ایہدے کول چار بیٹیاں ہن تے اللہ نے بیٹا نہیں دتا۔ فیر اللہ دی بارگاہ چ دعا کردے رہے تے اللہ پاک نے اوہناں نوں بیٹا عطا کیتا۔ تے بچہ جدوں اللہ نے عطا کیتا، فیر صاف ظاہر اے بھئی اکلوتا بیٹا بڑا لاڈلا، اوہدے سارے ناز نخرے دوویں میاں بیوی اٹھاون۔ اوہ جیہڑی شے منہ چ کڈھے، ایہہ ایہناں نوں جناب پرووائیڈ کرن، بڑا لاڈ دتا ہویا بھئی کلا کلا جو ہا، اکو اک۔ بچہ جوان ہو گیا۔ جدوں بچہ جوان ہو گیا، اوہ اپنے دوستاں دے پٹھنگے لگا تے ڈنکی لا کے یورپ چلا گیا۔ جدوں یورپ چلا گیا، اوتھے جا کے اوہنے اک انگریز عورت اے جیہڑی کہ محتاج اے اک ہتھ توں، اوہدے نال جا کے شادی کر لئی۔ اوہ اس واسطے کہ جیہڑے ڈنکی لا کے جاندے نیں، اوہناں نوں بعد وچ کاغذاں the problem ہوندا اے، کاغذ بنوانے ہوندے نیں تاکہ کاغذ بن جاون۔ اس اوہدے نال شادی کر لئی، ایہدے بچے ولایت آلی بی بی دے۔ اوہ اوتھے رہون لگ پیا۔ پچھوں ایہناں دی بھیناں جوان ہو گئیاں، اوہناں دی شادی آئی، ایہناں نے فون کیتا کہ بیٹا واپس نہیں آنا۔ اگوں اوہناں نوں اوہ جھوٹ بول دیوے کہ اجے تک تے مینوں کاغذ ہی نہیں ملے، اس پاروں تسی شادیاں کر لوو۔ بچیاں چاراں دیاں شادیاں ہو گئیاں، اوہ اپنے اپنے گھر آلیاں ہو گئیاں۔ تے مگروں جیہڑا اس منڈے دا جیہڑا والد آ، ایہہ ولایت آلی بی بی the جیہڑا خاوند آ، اوہ بیمار رہون لگ پیا۔ جدوں بیمار رہون لگ پیا، فیر لوکاں نے کالاں کیتیاں بھئی تیرا والد دی طبیعت بڑی علیل اے، اوہ جھٹ اک گھڑی اے تے توں واپس آ سکنا ایں تے آ جا، یا ایہناں دے کوئی پیسے ہی سینڈ کر دے۔ اس آکھیا، اجے تک نہ مینوں کوئی کاغذ ملے نیں تے جتنے پیسے میں ایتھوں کمائے ہن، سارے میں اپنے کاغذاں تے لا لئے نیں۔ اوہدے والد صاحب نوں لوکاں نے، پنڈ آلیاں نے، پنڈ بڑا نیک آ، لوک وی بڑے چنگے ہن، اوہ بندہ بڑا چنگا۔ اصل طور تے اپنی اچھائی بندے دے کم آندی اے۔ اوہ ڈاکٹر وغیرہ کول لے گئے، اوہناں نوں دل دا عارضہ ہویا تے ایہدے والد the death ہو گئی۔ جدوں والد the death ہو گئی، لوکاں فیر فون کیتا کہ تیرا والد فوت ہو گیا اے، اگر توں واپس آ سکنا ایں تے ضرور آ جا۔ اس آکھیا، جی اجے تک مینوں کاغذ ہی نہیں ملے۔ بعد دے وچ اوہ بڈھڑی کلی رہ گئی، اوہ وچاری بوہیاں توں روٹی کھاوے، دھیاں دے کول توں جا نہیں سکدی، اک ادھی دھیاں آون، اوہدا خیال کرن، باقی اوہ لوکاں دے رحم و کرم تے رہ گئی۔ کی کم ہویا کہ جیہڑا پتر باہر پھر رہیا، اوہ لنگڑی نال شادی کیتی اے، اوہ تے اس واسطے کیتی اے کہ اوہنوں کاغذ مل جاون۔ اوہ لنگڑی بڑی جیہڑی عورت ہوندے نیں، چنگے بندے وی ہوندے نیں، ولایت وچ اوہ چنگی عورت اے، اس کچھ جائیداد دا حصہ وی اس بچے دے نام کروا دتا، ایہدے بچے دے۔ تے جدوں ایہدے کول پیسہ منڈی آ گئی، ایہنے اوہنوں لت ماری، اوہنوں دتی طلاق، ہو گئی اپنے گھر۔ اوہ آہندے نیں نا، انھے نوں جدوں اکھاں مل جاون، سب توں پہلے اوہ سوٹی سٹدا اے جیہڑی سوٹی اوہنوں ٹیک دتی ہووے۔ اوہنوں اوہنے لت ماری، اوہ تاں جناب نویں اک انگریزنی دے مگر لگ گیا، نویں گوری دے مگر لگ گیا۔ اور نویں گوری مڑ ہر کھڈ چ ہتھ پایاں کسے وچ سپ وی تے بیٹھا ہوندا اے۔ اوہ نویں گوری بڑی شاطر آہی، اوہنے ایہدے کولوں مال مڈی لے لیا اور ایہنوں بالکل نا جی اس بچے نوں غریب کر چھڈیا۔ ایہنے فیر کی کم کیتا؟ ایہنے اپنے گھر فون کیتا آپدی والدہ نوں، کوئی 13 اک سال، 14 سال توں بعد۔ اتنے چر اوہ بزرگ ہو چکی آہی بی بی۔ فون کر کے اوہنوں آہندا اے کہ اماں، جلدی نال تیار ہو جا، میں واپس آ رہیا تینوں لون واسطے۔ اس مائی دی تے خوشی دی انتہا نہ رہی۔ اوہ لوکاں نوں دسدی پھرے کہ میرا پتر آ رہیا مینوں لون واسطے، آپدے کول لے کے جا رہیا، میری جدائی ویکھ لے نہیں برداشت کر سکیا، بھاویں 13 سالاں بعد رابطہ کیتا سو، مینوں لون آ رہیا۔ اوتھوں بچہ آیا، آ کے اوہنے آپدی ماں دا، سارے لوک اکٹھے ہوئے، اوہنوں پچھن لگ پئے، تینوں کی بنیا؟ اوہ فیر معصوم بن کے، کیونکہ بچیاں دا جیہڑا دکھ اے نا، ماں باپ کول برداشت نہیں ہوندا۔ جدوں اپنی معصومیت دی کوئی گل سناون لگے، اوہ ولایت آلی بی بی آکھے، پتر، ایہو جیہی گل میرے سامنے نہ کر، میرا دل بڑا کمزور اے۔ اوہنے فیر ماں دا پاسپورٹ بنوایا، ماں نوں نال لیا کہ میں ایہنوں لے کے جا رہیا۔ جدوں جاون لگا تے آکھن لگ پیا کہ اماں، آپاں ایہناں مکاناں نوں کی کرنا اے؟ جیہڑی تیرے کول 1 ایکڑ زمین اے، اوہدا کی کرنا اے؟ ایہناں نوں پراں ویچ، آپاں واپس کوئی نہیں آنا۔ اوہ جناب زمین وچوا دتی، اوہ 1 ایکڑ زمین جیہڑی ہے اوہ وی وک گئی، مکان وی وک گیا۔ ایتھوں اوس مائی دا برا وقت ہو گیا شروع۔ جدوں پہنچی ایئرپورٹ تے، اوہنوں ویٹنگ روم وچ بٹھا کے تے بچہ جناب جہاز تے بیٹھا، اوہ تاں فیر لندن چلا گیا، کیونکہ جیہڑی گوری نال اوہنے شادی کیتی ہے، اوہنوں ہن ڈیمانڈ ہے کہ پیسے مینوں زیادہ چاہیدے نیں، اوہ پیسے لون واسطے آیا۔ مائی واپس آ گئی اور آ کے سارا پنڈ جیہڑا نا روون لگ پیا بھئی تیرے نال تیرے پتر نے اتنی وڈی بے وفائی کیتی ہے۔ جدوں مائی واپس آ گئی تے ایہہ صدمے نوں دل تے لے گئی اور چند دن ہی فیر زندہ رہی۔ ہک تے اوہ بزرگ عورت نا اپنے بچے نوں بد دعا دیندی پئی ہے۔ اوہ آکھدی، ہک پتر تینوں دیواں بری دعا، ماں مری شالا۔ مائی دی طبیعت علیل ہو گئی اور مائی اس دنیا فانی توں رخصت ہو گئی۔ اج آپاں پتر اوہدے جنازے نال کھلوتے آں۔ ایہہ باپ اپنے بیٹے نوں کہانی سنا رہیا ہے۔ اس مائی نوں ولایت والی مائی اس واسطے آہندے ہن کہ ایہدا پتر ولایت گیا ہویا ہا۔ خدارا جیہڑے ولایت جاندے ہو نا، اپنے بزرگ ماں باپ دا ضرور خیال رکھیا کرو۔ ماں باپ تہانوں کتنے نازاں نال، چاواں نال، اگر اولاد نہ ہووے تے ہک دکھ ہوندا ہے، اگر اولاد ہوون توں بعد بے وفا ہو جاوے تے دکھ دو ہو جاندے نیں۔ ہک دکھ بھری کہانی میرے بھرا دی وی ہے، اوہ وی انشاءاللہ تعالیٰ کسے ولاگ دے وچ تہاڈے نال میں شیئر کرنی ہے۔ اوہدے بیٹے نے وی اوہدے نال بے وفائی کیتی ہوئی ہے اور اوہ کس طریقے بے وفائی کیتی ہے، ایہہ وی میں تہاڈے نال شیئر کرنی ہے انشاءاللہ تعالیٰ اگلے ولاگ وچ۔ تسی اگر ولاگ وچ کوئی کہانی دم خم ہووے، چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن نوں ضرور پریس کر لینا۔ اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔